نبھا جان دے حضور دے کافی نبھا جان دے وڈا لجپال علی وہ لگیاں نبھا جان دے یہ کافیہ سر جی اگو سفر کرے سی چھ شیر پڑھا 5 پڑھا 8 پڑھا جتنے پڑھا ایک کافیہ نبھا جان دے وڈا لجپال علی وہ لگیاں نبھا جان دے وڈا لجپال علی وہ لگیاں نبھا جان دے وڈا لجپال علی ایک جگہ تے مناسب جگہ تے کو فکس کر رہے ہو جان دے او وڈا لجپال علی او لگی نبھا جان دے او جنے نال تو سڑنے جنے نال تو سڑنے او توڑ پچا جان دے حسین علی دی لجپالی علی کی میں لجپالے بیٹا لجپالے علی او سونا میرا مولا نواب نواب علی سونا میرا مولا نواب نواب علی او حسن حسین غازی دے حسن حسین غازی دے تے حکم چلا بلند کر کے نہ رہے حیدری زندگی ہوئے جیندے رہو لاہور آنے ہو حسن حسین جے غازی جے کو سلوٹ مارن وہ نواب ہوں دے نواب آدھیو کوئل جندی حسن حسین رہایا ہوئے اللہ دی قسم لاہور آلے ہو میں قصیدے دا 6واں 5واں شیر پڑھا میرا مولا علی دربار تے آپا ونجے میرا مولا علی نجف چھوڑ کے دھید دربار تے قصیدہ سنن آوے نبی سے دوجہ شیر سنائے پہلا شیر سنائے علی دی عزت دا شاہ جی دوجہ شیر پیا پڑھ لیں سوڑا میرا مولا میرا نبی علی سوڑا میرا مولا میرا نبی علی او کیرے اتولے انسان آتائی کیرے اتولے انسان آتائی مورس کونڈا جان دے ہاتھ بلند کر کے نہ رہے حیدری امیر آدھیو کوئن جڑا پتھر چ کیڑے کو رزق دے وے